ہے میرے مولا کی تعریف کہ علی نو بوتراب آدن، علی نو بوتراب آدن، علی نو لاجواب آدن، علی دا نام چمنا وی نبی والے ثواب آدن، علی معیار جرت دا، علی شیر خدا دائے، علی دی ادا اندر مریض علی شفاویے، علی دستار ولیاں دی، علی کردار نبیاں دا، علی مومن دا رہبر ہے، علی پرچار نبیاں دا، علی وحدت دے گلشن دا، غلاب آکھا تے ٹھیک ہو سی، علی سارے صحابہ چو نواب آکھا تے ٹھیک ہو سی، علی سارے صحابہ چو نواب آکھا تے ٹھیک ہو سی، علی دشمن دے گھوڑے نو، علی دشمن دے گھوڑے نو دے سکدا لگام آکھو، کدی دوزخ نہیں سڑکدا، علی دا ہر غلام آکھو، علی ولیاں دا مولا ہے، ولی مولا نو نہ آکھو، علی سائیں ہے گلشن دا، کلی مولا نو نہ